کہ ہکا رت البیلی خوشیاں دی، اساں سنگتاں نال گزاری۔ بس کاوش وت نااہل ہو گئی، میری ہستی غیر معیاری۔ تے میں چا شوق توں پچھیا سنگت میری، بیلی بیٹھیاں بیلیاں کولوں پچھیا بھئی میں تہاڈے وچ کتنا اہم ہاں۔ تے میں چا شوق توں پچھیا سنگت میری، دسو قیمتی اے کتنی ساری۔ انہاں ہتھ تے یار سواہ رکھ کے میرے سامنے پھوک چا ماری۔ اور بھاویں کوڑا ہی سہی، اوداں فقط دلاسا ساڈی ہاواں کان ضروری اے۔ ڈرپوک آں کاوش ڈر لگدا اے، سنگ راہواں کان ضروری اے۔ تے میرے مولا اس انسان دی قربت انہاں باہواں کان ضروری اے، ساہ جیون کان ضروری ہن، او ساہواں کان ضروری اے۔ تے دل دنیا کان منافق سہی، تیرے کان تاں یار پرائے نہ۔ تیرا حکم تاں رات ہنیری وچ کدی چھوڑ کے گئے ادھ راہے نہ۔ تے جداں بنی ای لوڑ تاں بھج پئے آں، آزمائشاں توں گھبرائے نہ۔ کوئی او جا کاوش ثابت کر جتھے توں سدیا اسیں آئے نہ۔ بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن۔ بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کان زمین ہوندن۔ باقی ایہہ ازمایا زندگی وچ، رُسے سانگیاں دی توہین ہوندن۔ اوہ کاوش رہ تنہا ویندن، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔